بسم اللہ الرحمن الرحیم. سامعین ذی وقار، ایک نہایت ہی شاندار جاندار خطاب آپ کے سامنے ہونے جا رہا ہے. اس خطاب سے پہلے میں ایک آپ سے درخواست کرنا چاہتا ہوں، اپیل کرنا چاہتا ہوں. مانے گے سب بھائی؟ مانے گے انشاءاللہ. لو پھر میں اپیل کیا کرنا چاہتا ہوں، دل دل تے دماغ، دل تے دماغ سارے عہدے وال لامنا، دل تے دماغ سارے عہدے وال لامنا، وکھرے خطیب دا خطاب ہون والا ہے. سمجھائی میری بھائی؟ میری درخواست مانے گے نا؟ دل دل تے دماغ سارے عہدے وال لامنا، وکھرے خطیب دا خطاب ہون والا ہے. حافظ اقبال ہن مائک اگے آن گے، حافظ اقبال ہن مائک اگے آن گے، کہن گے قرآن تے حدیث سب تو اعلی ہے انشاءاللہ تعالی. تو تشریف لاتے ہیں خطیب اسلام، ہمارے معزز مہمان، ہر دل عزیز شخصیت، میری جان میری آن، آپ سب کی شان، حضرت مولانا حافظ محمد اقبال قصوری صاحب حافظہ اللہ تعالی. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارك وسلم وصل عليه. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قال النبي صلى الله عليه وسلم من احب سنتي فقد احبني ومن احبني كان معي في الجنه. س
ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کائیے، اے ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی ہور شریک نسانی کائیے، مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا، روزی اوتھے دیندا اک نگران اس دا، ڈائی کیتی پیٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چوں چوں کردا بچائے، اے بلی ویخ کے ماں وال بھجدہ نسدائے، آگیا دشمن مانو دسدائے، اے چھوٹا جا مرگی دا چوزا مرگی دا بچا مجھا گاواں نو ویندا ہے، اٹھا کوڑیاں نو ویندا ہے، پیڑا بکریاں نو ویندا ہے، اور کئی جانوراں نو ویکھدا تے ڈردا نہیں، پر بلی ویکھ کے ماں وال بھجدا نسدا اے، آ گیا دشمن مانو دسدا اے، سجن دشمن دی اے کنے گل سمجھائیے، سانجی ہور شریک نسانی کائیے، اکو پھل نو چوسیا پونڈ تے مکھیاں نے، ونڈا دوواں وچ کی اللہ رکھیاں نے، مکھیاں بناون شہد تے پونڈ چ زہراں نے، زہر تے شہد دیاں وی کٹھیاں نہراں نے، زہر تے شہد دیاں وی کٹھیاں نہراں نے، پائے پلینا دیاں کیویں محفوظ رکاوٹاں نے، خالص شہد نہ بالکل زہر ملاوٹاں نے، اے زہر تے شہد دی کنے ونڈ بنائیے، سانجی ہور شریک نسانی کائیے، پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے، رزق پیا اوتھے کھاندا ون سوناے، نہ کوئی کھڑکی گیٹ نہ رستا جاندا اے، ہر ویلے پیا ساوے پتے کھاندا اے، نرم نرم اے کیڑا پتھر چ وسدا اے، پتھر دے وچوں نکل کے گلاں دسدا اے، جی میرے معزز سامعین، اے پتھر چ کیڑا نکل کے گلاں کی دسدا اے، اکو دی بس اوتے پہنچ رسائیے، سانجی ہور شریک نسانی کائیے، دل تے دماغ دی حاضری رکھے آجے، پیکنگ مان دے پیٹ دی گھپ ہنیرے نے، جوڑ پجڑ دے سونے بندے آ تیرے نے، ماں دے پیٹ اندر پیٹ دا ہنیرا، رحم دا ہنیرا، رحم دے اندر جھلی دا ہنیرا، اینیا ہنیریاں دے اندر ساڈی پنجابی زبان چ جڑا گوڑا ہنیرا ہوے، گوڑا ہنیرا جنوں اسیاں نے پائی ہاتھ نوں ہاتھ نہیں دسدا، کی آندے اینا گہرا ہنیرا، اونوں
اسی سادہ لفظاں جے کہنے ہنیر کوپ کیر کیا دے ایمی آکھی دے اب بول دے نہیں یار اونتے تو آڈے کسور دی بولی اونتے بول چھڑو کیا دے نے انو آدھے نے ہنیر کوپ پیڑ دا ہنیرا رحم دا ہنیرا جلی دا ہنیرا انیا سخت ہنیریاں دی اندر اس کاریگر دی عظمت تے ویکھو او دی شان تے ویکھو انہیں میرا تے تواڈا وجود بنایا ہے ہنیرے وچ اس مشینری انسانی وجود ہے پرزے اور ایک ایک جوڑ فٹ کیتا ہے پر میں صدقے جاواں اکھاں دی تھاں تے اکھاں لگیاں نے نک دی تھاں تے نک لگیا ہے کدی انج نہیں ہویا اونے ہنیرے چ بچے نو بنایا ہوے تے اکھاں کھتی مگر لگ جان اب بول دے نہیں اے گردے اے پھپھڑے اے دل اے جگر ایک ایک چیز ہتھا پیراں دیاں انگلیاں دیکھ لو اپنی اپنی جگہ تے ٹھیک نے اپنی اپنی جگہ تے فٹ نے قرآن نے کیا خوب نقشہ بیان کیتا ہے اللہ سبحانہ و تعالی دا قرآن اس بات دا ذکر خیر کر رہا ہے فرمایا یا ایوہ الانسان ما غرق بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي سورة ما شاء ركبك قرآن دا دوجا مقام هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا گل سن والی جے پیکنگ ماں دے پیٹ دی گپ ہنیرے نے جوڑ پہ جڑ دے سونے بندے آ تیرے نے کاریگر پیا گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پچھے مار خجاتی ویخ اکا تپنی نو مہینے آوالی لمی رات اپنی بس پانی دا ایک نطفہ تو گل سمجھائیے سانجی ہور شریک نسانی کائیے چل ذرا ہن ویخ تو مجا گاوانو گوبر خون پشاب دیونا تھاوانوں پیٹ چ خون پشاب دیا نارانے کالے تھڑا وچو نکلی چٹیاں تارانے کالے تھڑا وچو نکلی چٹیاں تارانے مکھن دودھ ملائیاں بندے آرجنائے ہائے جدوں بلاوے مالک کنڈ کر پجنائے مکھن دودھ ملائیاں بندے آرجنائے پر جدوں بلاوے مالک کنڈ کر پجنائے او غنی اسی منگتے شک نرائیے سانجی ہور شریک نسانی کائیے میں گل مکدی مکاوا پانی اتے فرش وچا کے دست سئی کوئی لندن چو پڑھ کے آجے کوئی امریکہ چو انجینئر بن کے آجے اے بڑا پڑھے آجے اے دے کوئی بڑیاں ڈگریاں نے انہیں بڑے ڈپلومے کیتے نے بڑے کورس کیتے نے پانی اتے
اتے فرش وچھا کے دس تے سہی تھما بنا کوئی چھت بنا کے دس تے سہی تویں دے چند بدل جوڑ کے دس تے سہی بدلاں دے وچ پانی ٹور کے دس تے سہی آکڑ تے مغروری بندیاں نہیں پبدے آکڑ تے مغروری بندیاں نہیں پبدے کوئی خالق مالک اسنو کر سجدے اللہ عہد سمد قصوری گل مکائیے سانجی ہور شریک نسانی کائیے اے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے میرا خیال ہے اگر تھوڑا جا غور و فکر کیتا جائے تے تقریر مکمل ہو چکی تسی تیان نہ کیتا ہے تے تاڈی مرضی اللہ زندہ رکھے اسی عقیدے تے اللہ موت دےوے تے اسی عقیدے تے صحیح البخاری دے اندر حدیث کتاب الجنائز شروع ہے آپ نے فرمایا میرے کو حضرت جبریل امین تشریف لے آئے حضرت جبرائیل نے منو خوشخبری دیتی حدیث پاک دے الفاظ نے اخبارانی او بشارانی منو خبر دیتی یا منو بشارت دیتی کا دی حضرت جبریل علیہ السلام نے پیارے نبی نو آکے دسیا محبوب جی تواڈی امت وچوں اگر کوئی بندہ اس عقیدے تے مر جے وَهُوَ يَعْلَمُ أَنَّهُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ او دا عقیدہ ہے کہ ساری کائنات دے ساری کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غوث آدم لجپال غریب نواز اور ساری دنیا نو اولاد دین والا ساری دنیا نو رزق تے روزی دین والا ساری دنیا دے نفع نقصان دا مالک ساری کائنات دا مشکل کشا حاجت روا صرف اللہ ہے جیڑا بندہ اس عقیدے تے مر گیا حضرت جبرائیل نے خوشخبری دیتی سونیا داخل الجنہ اللہ نو جنت اندر داخل کرنگے نبی پاک علیہ السلام فرماندے نے میں آکھیا ان زنا و ان سارا کا جیو زانی بدماش ہوئے جیو چور تے ڈاکو ہوئے پھر کی بنے گا حضرت جبرائیل فرماندے نے ان زنا و ان سارا کا رب زانیاں نو معاف کر دینگے اللہ چورا تے ڈاکوان نو معاف کر دینگے مگر مشرک نو اللہ نے معاف نہیں کرنا اگر شرک تو بچ کے مر گیا اللہ بڑے بڑے گناہگاراں نو بھی معاف کر دینگے اے جے عقیدے دی برکت اے جے توحید دی عظمت پھر دعا کرنا یا اللہ عقیدہ توحید تے زندہ رکھیں یا اللہ موت آوے تے آخری وقت ایمان نصیب کر دیں آخری وقت کلمہ توحید سب سی زبان تے جاری کر دیں سونے رابدیاں جنیاں بھی تعریفہ کریے تھوڑیاں نے لا تعداد بے شمار درود و سلام رحمت دو جہاں پیغمبر آخر زمان سرور کون و مکان سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے حضرات میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں میرے تو بعد خطیب اسلام مجاہد اسلام مبلغ اسلام ترجمان مسلک حقہ محترم جناب قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ اللہ پاک انہاں نوں صحت و عافیت نال مکمل صحت عطا فرما کے اللہ لمبی زندگی عطا فرما حضرات انہاں دا بیان اور خطاب انشاءاللہ میرے تو متصل بعد ہون والا ہے بڑی محبت
اور بڑی چاہت نال دوستاں نے آج دس پروگرام دا انعقاد کیتا ہے۔ جننے بھائیاں نے بھی آج دس جلسے اندر آج دس پروگرام دے اندر حصہ پایا ہے، خرچ کیتا ہے، دلچسپی لئی ہے، دعوت دیتی ہے، محنت کیتی ہے، اللہ پاک سب دی اس نیکی نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ حضرات آج دی اس محفل اندر روحانی بابرکت مجلس دے اندر اور آج دے اس جلسے اندر میں اُنہ نیک بخت خوش بخت سعادت مند اور خوش نصیب لوگاں دا ذکر خیر کرنا چاہنا جنہ لوگاں نو قیامت والے دن پیارے نبی دا ساتھ ملے گا۔ جڈی اچھی گل کیتی ذرا کھل کے آکھو سبحان اللہ۔ خالی جنت لب جے، کیوں جی خالی جنت لب جے تے بڑا وڈا اللہ دا انعام، تے جے جنت وچ پیارے نبی دا گوانڈ مل جے اے نواں دے نے سونے دا سواگا، اے نواں دے نے نالے چوپڑیاں، جنت وی لب جے تے جنت وچ پیارے نبی دا گوانڈ مل جائے، جنت وچ پیارے نبی دی رفاقت مل جائے، اوئے جنت وچ قریب تو نیڑے ہو کے پیارے نبی دی زیارت نصیب ہو جائے۔ کیوں بھی کتنی بڑی سعادت ہے، کتنی بڑی خوش بختی ہے، کتنی بڑی خوش قسمتی ہے۔ میں درد دل نہ دعا کرنا، یا اللہ اے جنے تیرے گھر وچ آئے بیٹھے نے مرد و خواتین، اللہ سب نو جنت وچ پیارے نبی دا ساتھ نصیب کر۔ دل لگا کے ذرا اج دیاں گلاں سنیا جے، او کون کون خوش نصیب ہے، او کون کون خوش بخت ہے، کون قسمت والا بندہ ہے جنوں پیارے نبی دا قیامت والے دن ساتھ ملے گا۔ آقا دی سنگت، پیغمبر دی رفاقت، نبی پاک دے چنڈے تھلے تھاں ملے گی، آقا دے ہتھاں وچوں حوض کوثر دا پانی ملے گا۔ کیا عظمت ہے، کیا شان ہے، اللہ اکبر۔ پہلے اللہ دا قرآن سنو اور پھر نال نال پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمودات، آپ دے رشادات گرامی، آپ دے ملفوظات، اور آپ دے پیارے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے پیارے پیارے فرمان، آپ دیا احادیثاں اور آپ علیہ صلی اللہ علیہ وسلم دے ارشادات، او ذرا توجہ فرماؤ۔ اللہ سبحانہ وتعالی دا قرآن دل لگا کے عقیدت اور محبت دے نال اور ایسی چاہت دے نال اللہ دا قرآن سنیے، قرآن پاک دی برکت نال اللہ پاک ساڈی زندگی دے سارے گناہ معاف کر دے، اور قرآن دی محبت برکت نال اللہ ساڈی زندگی دیا پریشانیاں دور کر دین۔ او توجہ کرنا، پنجواں سپارا جے سورۃ النساء، اللہ سبحانہ و تعالی نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اللہ پاک فرما دینے جیڑے بندے نے اللہ تے اللہ دے رسول دیاں گلاں منیاں، جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دے آکے لگے گا، جس بندے نے رب رسول دی اطاعت فرما برداری کر لی، فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ، پیغمبر دی اطاعت کرنے والا، سونے نبی دی ایک ایک سنت نو سینے لان والا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے معزز سامعین، کدی پیغمبر دی سنت نو مذاق نہ کرے آجے، کدی پیغمبر دی حدیث دا مذاق نہ اڑایا جے، اللہ دے پیغمبر دی تعلیم نو کدی ٹھٹھا تے مخوڑ نہ بنایا جے۔ اللہ اکبر۔ ایک ایک حدیث تے، ایک ایک سنت تے مر مٹن والے بن جو، محبتاں کرو آقا دے فرمان نال، محبتاں کرو پیغمبر دی سنت محبوب دے طریقے نال، جی دے نال بندے نو سچا پیار ہو جائے، گل سچے پیار دیئے، جی دے نال بندے نو سچی محبت ہو جائے، بندہ اپنے محبوب دیاں اداواں بیندائے، اپنے محبوب دیاں اداواں تے مردائے۔
میرا پیارا سوندا کیویں، میرا محبوب کھاندا کیویں، میرا محبوب او دی عبادت کیسی ہے، میرے محبوب دی حجامت کیسی ہے، میرے محبوب دا لباس کیسا ہے، میرے محبوب دی تجارت کیسی ہے، میرے محبوب دی گفتار کیسی ہے، میرے محبوب دا کردار کیسا ہے، جدے نال بندے نو سچا پیار ہو جائے، محب اپنے محبوب دیاں اداواں اپناندا ہے۔ اللہ اکبر۔ او نبی دے پیارے ہو، محبوب نال محبت رکھنے والو، آقا نال پیار دا دعویٰ کرنے والو، اللہ اکبر۔ ایک ایک سنت نو سینے لالو، ایک ایک حدیث نو قبول کر لو، اللہ اکبر کبیرہ۔ اللہ کریم فرماندے نے سنت دی ایڈی برکت ہے، نبی پاک دی سنت دی ایڈی عظمت ہے، جیڑا بندہ میرے محبوب دیاں سنتاں نو اپنا لیندا ہے، میرے پیغمبر دی اطاعت فرما برداری نو اپنا لیندا ہے۔ فرمایا اس بندے نو میں قیامت والے دن نبیاں دے نال کھڑا کر دیاں، نبیاں دا ساتھ ملے گا سونیا، نبیاں دا ساتھ ملے گا، صدیقاں دا ساتھ ملے گا، شہیداں دا ساتھ ملے گا، صلحاء دا ساتھ ملے گا، اولیاء اللہ دا ساتھ ملے گا۔ اگر ولیاں دا ساتھ چاہندے ہو، شہیداں دا ساتھ چاہندے ہو، صدیقاں دی سنگت چاہندے ہو، نبیاں دی رفاقت چاہندے ہو، پھر سونے نبی دے متی تے متبع سنت بن جاؤ۔ اللہ اکبر۔ اے تے خصوصی اور سپیشل ٹاپک ہے، اج میں صرف اشارہ کرنا چاہنا، جیڑا بندہ محبوب دا متبع سنت بن جاندا ہے، اے عزتاں تے عظمتاں پائے گا، قیامت والے دے نبی پاک دے گورے گورے خوشبودار ہتھاں دے وچوں حوض کوثر دا جام ملے گا، اور پیغمبر دے حمد والے جھنڈے نیچے اینوں ٹھنڈی چھاؤں نصیب ہو جائے گی۔ صدقے جا نبی پاک دی سنگت نال جنت دے داخلے مل جان گے۔ آئیے توجہ فرمائیے، ایتھے قرآن دی آیت ہے، ہن حدیث پاک تے غور کرنا۔ محبوب فرماندے نے من احب سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ، جنہیں میری سنت نال پیار کیتا۔ اندازہ کرو کئی بندے سنت نو ٹال مٹول کر دیندے نے، چلو جی سنت یہ نا یہ کیڑا فرض ہے، نا نا میرے عزیزو، ادھر ویکھو نبی پاک دا طریقہ، آپ دا فرمان، آپ دی اطاعت، آپ دی حدیث، اے جی دی اس دا مسئلہ ہی ہے نا، کیڑی قرآن دی گل ہے، ادھر دھیان کرے آ جے۔ آقا فرماندے نے جن نے میری سنت نال پیار کیتا، حقیقت اندر اونے میری ذات نال پیار کیتا ہے۔ و من احبانی کان معی فی الجنہ، تے جنوں میری سنت دا پیار مل گیا او جنت وچ میرا ساتھی بن جائے گا، جنت وچ میری زیارت نصیب ہو جائے گی، جنت وچ میری سنگت مائی ہے اور میرا ساتھ میری رفاقت نصیب ہو جائے گی۔ سبحان اللہ، کیوں نہ محبت اظہار کردا جاواں، دھیان کرے آجے۔ آقا دیاں جنہ اپنایاں سنتاں، او جنت آقا جی دے نال ہوئے گا، جنہ آقا دیاں جنہ اپنایاں سنتا، او جنتا چ آقا جی دے نال ہوئے گا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا او دا رتبہ کمال ہوئے گا، او سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، کوثر دا جام تینوں ملے پین نوں، پلان والا آمنہ دا لال ہوے گا۔ قیامت دا دینے، قیامت دا دینے، جنتی جنت والے جا رہے نے۔ سبحان اللہ۔ آقا جا سواری تے سوار ہونگے، سجے کھبے مدنی دے یار ہونگے۔ آقا آقا جس
آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے آقا دی سواری دی مہار بھڑ کے اگے اگے چل دا بلال ہوئے گا آقا دیاں جنہ اپنایاں سنتا او جنتا چا آقا جی دے نال ہوئے گا اس واتے میرے عزیزو جنہ نے سنت تو نفرت کی تھی محبوب دی حدیث تو نفرت کی تھی حدیث پاک دا جڑا منکر بن گیا سنت دا جڑا منکر بن گیا جنہیں میرے پیغمبر دی تعلیم دے مخالف کیتا اللہ اکبر کبیرہ گل سنو ذرا توجہ نال قیامت دا دن ہوئے گا میرے پیارے محبوب علی صلات و اسلام حوض کوثر تے تشریف فرمانے اپنے امتیاں نو اپنے تابیداراں نو حوض کوثر تقسیم کر رہنے سبحان اللہ لوگ آ رہنے نبی پاک دے کولو حوض کوثر دے جام نوش کر رہنے جنو ایک کوٹ نصیب ہو گیا حدیث پاک دے اندر لکھیا ہے 50,000 سال تک اونوں پیاس نہیں لگے گی ایک گھونٹ جنوں حوض کوثر دا نصیب ہو گیا ساقی کوثر والی کوثر جام کوثر تقسیم کر رہنے سبحان اللہ آن والیاں لوگاں دے اندر ایک جماعت آئے گی ایک گروہ آئے گا ایک ٹولہ آئے گا ایک فرقہ آئے گا اللہ اکبر کبیرہ داڑیاں بھی سجدیاں ہونگیاں متھیاں تے مراب بھی چمک دے ہونگے میرے محبوب دوروں بے کے پہچان کر دے ہونگے اے تے میرے امتی چل دے آ رہنے میرے تابعدار چل دے آ رہنے جو دو اے لوگ چل دے حوض کوثر دے قریب آنگے اینا لوگاں دے درمیان اور میرے محبوب دے حوض دے درمیان ایک دیوار تے پردہ حائل کر دیتا جائے گا استغفر اللہ ماذا اللہ اللہ سب نو محفوظ فرمائے اللہ جنہیں آئے نے سب نو بچا کے رکھنا اللہ اکبر کبیرہ میرے محبوب اللہ اگے عرض کرنگے عرشان والے آ ایتا مینو میرے تابعدار لگ دینے میرے امتی معلوم ہون دینے آسمان والے اللہ اعلان کر دینگے آواز لگا دیتی جائے گی اے میرے محبوب جی اے تواڑے تابعدار نہیں تے تواڑے امتی کا دینے اے نانو تواڑی حدیث نل پیار نہیں اے نانو تواڑی سنت نل پیار نہیں اے نانو تواڑے سچے تے کھرے دین نل پیار نہیں اے نانو تواڑی شریعت نل پیار نہیں حدیث پاک دے الفاظ سنیے مالک دی طرفوں آواز لگائی جائے گی انکا لا تدری ما اہدہ تو بادا گا محبوبہ تسی نہیں جان دے تواڑے دنیا تو آ جان تو بار اینا نے دین اندر کنہ اضافہ اضافی کیتا اللہ اکبر اینا شریعت دے اندر کنیا نویا گلہ اور شامل کر لیا اسلام نل تلک کوئی نہیں دین نل واسطہ کوئی نہیں رسمہ تے بدتا اتنیا دین دے اندر جاری تے شامل کیتیاں اللہ اکبر اصل شریعت دا ماد اللہ حلیہ بگاڑ دیتا اصل دین دا حلیہ بگاڑ دیتا میرے محبوب فرمانگے سوکن لے من غیر آبادی دفع ہو جاؤ دور کر دیو اینا بدتیانو جنانو میری سنت چنگی نہ لگی جنانو میری حدیث نل پیار کوئی نے آج اینانو پیغمبر دی زیارتو محروم کر دیتا جائے گا نبی پاک دے حوض تو محروم کر دیتا جائے گا میرے پیغمبر دے چندے تھلے جگہ نہیں ملے گی آقا دے ہتھوں حوض کوثر نہیں ملے گا پیغمبر دی زیارت نصیب نہیں ہوئے گی آقا
قادر پاک تے سنگت بڑی دور دی گالے سوہکاں سوہکاں لیما غیر آبادی میرے محبوب اللہ پاک دے سامنے اس بات کا شکوہ دائر کر رہنے وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا اتیال علمی جان دینے کتنی بڑی بات ہے کتنی بڑی بات ہے اللہ اکبر انہا لوگاں دا کی بنے گا انہا لوگاں دا سونیا کی بنے گا جنہ دے بارے میرے محبوب نے شکیتہ کر دیتیاں اور روز قیامت کیسن حضرت اور روز قیامت کیسن حضرت یا رب قوم جو میری چھوڑیا اینا قرآن دراڈا خاص کلام جو تیری نہ اس نال ایمان لے آندا نہ اس پر عمل کمایا کڈ دے میری امت وچوں اے بندے بار خدایا اللہ اکبر جے اے میری امت ہندے جے اے میری امت ہندے سنت عمل کماندے دور کرو اج میرے کولوں ٹولے بدتیاں دے اج اینا دی نسبت یا رب میں اے حکم سناندا نہ اے میری امت وچوں نہ میں نبی ایناندا روز حشر دے اس ظلم دا کتھے ہور ٹکانا او جنوں کیا نبی محمد میں نہیں نال لجانا او میاں سنتیاں ایڈیاں برکتانی حدیث پاک دیاں ایڈیاں برکتانی نبی پاک دے چنڈے تھلے جگہ ملے گی آقا دے ہتھوں جامع کوثر بھی ملے گا اور میرے پیارے پیغمبر دا فرمان اللہ دا قرآن کہہ رہی ہے فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ پیغمبر دی اطاعت کرنے والا محبوب دی سنتا دے عمل کرنے والا قیامت والے دن اللہ نبی دی رفاقت نصیب کر دے یا اللہ سانو سارے نو متبع سنت بنا دے یا اللہ پیارے نبی دی سنتا اپنان دی توفیق نصیب کر دے اے ہو جی گل کر کے تے حدیث نو سنت نو ہن جی ٹال مٹول کرنا تے ٹھکرا دینا نہیں اے وابیاں دے مسئلے نے اے فلانیاں دے مسئلے نے فلانیاں دے مسئلے اے رب نے عقل دیتی جے سونے آم اے اللہ نے تعلیم دیتی پڑھیا لکھے ہیں اے ایف اے بی اے ایم اے کیتا ہی کچھ اپنی تعلیم نہ سوچ لے کچھ اپنی عقل نہ سوچ لے حدیث نبی پاک دیئے سنت نبی پاک دیئے تے تو وابی وابی کہہ کے نبی پاک دی سنت تو جی چرا رہے ہیں یا اللہ سانو سارے نو محبوب دا تابعدار بنا دے آئیے محبت کیجئے دوسرا خوش نصیب کون ہے جنو جنت وچ پیارے نبی دا ساتھ ملنا ہے جنت وچ آقا دی رفاقت ملنی ہے اللہ اکبر میرے خطیب میرے مسلک دی پہچان مسلک حقا دے ترجمان کاری قرآن کاری محمد یاسین صاحب بلوچ حافظہ اللہ تشریف لیا چکے نے میں بس تو انو تشریح نہیں کرانگا انہا پنجا ستہ بدنیا دی نشان دے ہی کر دینا جنہا خوش نصیبانو جنت وچ پیارے نبی دا ساتھ ملے گا تشریف پھر سے جدو خطیب تا تشریف لیا ہوں پھر مناسب نہیں ہوندہ کہ بندہ بات نو
ایمی لمکائی جائے او توجہ فرماؤ دوسرے نمبر تے کیڑا بندہ ہے اللہ اکبر کبیرہ میرے عزیز دوست و بزرگو جیڑا بندہ کثرت دے نال اللہ نو سجدے کردا کثرت دے نال نفل و نوافل دے تمام کردا ہے اللہ اکبر اپنے صحابی میں مفہوم بیان کراں گا اللہ اکبر لمبی تفصیل اندر نہیں جانا چاہندا حضرت ربیعہ بن کعب الاسلمی رضی اللہ تعالی عنہ محبوب نے فرمایا فانی علی نفسی کا بے کثرت سجود ربیعہ راتاں نو اٹھیا کرو تہجد دا اہتمام کریا کرو نفل پڑھیا کرو اللہ نو بہتے سجدے کریا کرو جنے زیادہ تسی اللہ نو سجدے کرو گے اللہ تانوں جنت اندر اتنے زیادہ میرے قریب کر دین گے اللہ اکبر اگر نیڑے نیڑے ہو کے قریب قریب ہو کے میری رفاقت نصیب کرنا چاہتے ہو اور جنت وچ میریاں زیارتاں پانا چاہتے ہو نفل بہتے پڑھیا کرو ایک کو حدیث پیش کرنا میں کل ہی حدیث پڑھ رہا سی مسند احمد دے حوالے نال اللہ دے فضل و رحمت نال کیا پیاری حدیث ہے حدیثاں تے ساریاں پیاریاں ہندیاں نے سنو ایمان تازہ ہو جائے میرے محبوب علیہ السلام نے فرمایا اے میری امت جو لوگو علیکم بقیام اللیل سبحان اللہ سبحان اللہ علیکم بقیام اللیل فإنہو دعب صالحین قبلکم اے میری امت جو لوگو راتانو اٹھیا کرو رات نفل پڑھیا کرو کیونکہ رات نفل پڑھنا اتنی نیک لوگاں دی عادت ہے چنگے بندیاں دی خوبی ہے اللہ اکبر کبیرہ فرمایا امتیو تسی بھی اٹھیا کرو تہجد پڑھیا کرو نفل پڑھیا کرو اگے سنو ایمان تازہ ہو جائے چار فائدے چار عظمتاں ایک کو حدیث پاک اندر فرمایا واہ واہ قربتن الی ربکم نفل بہتے پڑھو گے اللہ دا قرب پاؤ گے سبحان اللہ اللہ دے مقرب بندے بن جاؤ گے اللہ دے پیارے بن جاؤ گے اللہ دا قرب نصیب ہو جائے گا تہجد دی برکت نال نوافل دی برکت نال دوجا فائدہ ومکفر للسیئات محبوب فرماندے نے سبحان اللہ نفل پڑھن دی برکت نال اللہ تواڈے گناہ وی معاف کر دین گے تیسرا فائدہ ومنہات للافام آپ فرماندے نے نفلاں دی اینی برکت ہے تہجد دی اینی برکت ہے اللہ تانوں گناہاں کولوں بریاں کماں کولوں بچا لین گے سبحان اللہ چوتھی عظمت چوتھی برکت سنو کیا خوب الفاظ نے میں صدقے جاواں قربان جاواں دکھیو بیمارو لچارو گل سن لو فرمایا وا مترادتن لدعیان الجسدی اللہ دے پیارے محبوب نے فرمایا حکیم الامت نے فرمایا دنیا دے سب تو بڑے حکیم نے فرمایا ماہر نفسیات نے فرمایا حکیم الامت نے فرمایا آقا فرماندے نے وما ترادتن لدعیان الجسدی تہجد پڑھن دی برکت نال اللہ بیمار جسم نو تندرستی عطا فرما دیندے نے تھک گئے ہو ہسپتالاں دے اندر تھک گئے ہو علاج کروا کروا کے اٹھو رات نو دو نفل پڑھ کے اللہ دے سامنے رو کے معافی مانگ لے دعا کر لے میں تینوں پورے یقین نال کہہ رہا اللہ اکبر یقین دیانی کرا رہا من رب کبریا دی قسمے ساڈے اندر کمیاں کوتائیاں ہو سکدیاں نے لیکن نبی پاک دے فرمان اندر شک کوئی نہیں آپ دی حدیث اندر شک کوئی نہیں آپ فرماندے نے تہجد پڑھن دی برکت نال کمزور جسم بیمار جسم نو اللہ بیماریاں تو شفا عطا کر دیندے نے وما قرادتن لدعیان الجسدی سبحان اللہ سبحان اللہ بیمارو اسی تے فرضی نمازاں چھڑ جانے آ ذرا سر نو درد ہو جائے ذرا نزلہ بخار ہو جائے ذرا کوئی مسئلہ بن جائے اسی نک
نکے نکے چھوٹے چھوٹے بہانے بنا کے اللہ اکبر مسجد تو غیر حاضری کرنے آ نماز تو ڈنڈی مار جانے آ میرے محبوب فرماندے نے سجدہ کرن دی برکت نال نماز پڑھن دی برکت نال اللہ بیماراں نو شفا عطا فرما دیندے نے پر گل اے وے نبی پاک دیاں گلاں تے یقین کون کرے ہائے انہاں گلاں تے کون یقین کرے ایمان والےو سوچو غور کرو میں صدقے تے قربان جاواں تہجد دا ویلا اے اوٹل والا اٹھ گیا اے تہجد دا ویلا اے ناشتہ بنان والا اٹھ گیا اے تہجد دا وقت اے دودھی دودھ چوان والا اٹھ گیا اے تہجد دا ویلا اے زمیندار پنڈاں دیہاتاں دے اندر اپنی فصل نو پانی لان واسطے اٹھ گیا اے سارا جہان اٹھ گیا اے نہیں اٹھیا اللہ نو سجدہ کرن والا کوئی نہیں اٹھیا نہیں اٹھیا اللہ اگے رون والا کوئی نہیں اٹھیا نہیں اٹھیا میرے عزیزو اللہ دے کول معافی منگن والا کوئی نہیں اٹھیا اللہ اکبر منڈی جان والا اٹھ گیا ہے ناشتہ بنان والا اٹھ گیا ہے ہوٹل چلان والا اٹھ گیا ہے کنک نو پن پانی لان والا اٹھ گیا ہے جے نہیں اٹھیا تے رب اگے رون والے کوئی نہیں اٹھیا میں دعوت دینا چاہنا میں اپنے بھائیاں نو ترغیب دینا چاہنا اللہ مینوں تینوں اے جذبہ توفیق نصیب کر دے عرض کر جاواں کہ جاگو بندے آ جاگ ویلا سرگی دا جاگو بندے آ جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا وضو کر کے آ تو جل مصلے تے کر بھروسہ تو ایک رب اکلے تے ہے ایہو طریقہ پاک محمد عربی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا میں صدقے تے قربان جاواں نوافل دا اہتمام کرنے والا کثرت دے نال نفل پڑھن والا سجدے کرن والا قیامت والے دن اللہ دے محبوب دے نال جنت وچ آقا دا ساتھی بن جائے گا اللہ توفیق دے تیسرے نمبر تے تیجی قسم دے بندے کون نے حدیث پاک سنیے فرمایا انا وکافل الیتیم انا وکافل الیتیم فی الجنت کہا تیم و اشارا بی اصبعیہ یعنی سبابت والوسطا انج کر کے دو انگلیاں دا اشارہ کیتا میں صدقے جاواں قربان جاواں محبوب فرمان دینے یتیم دی کفالت کرنے والا یتیم دی پرورش کرنے والا یتیم تے خرچ کرنے والا یتیم نو جتیاں کپڑے خرید کے دین والا یتیم دی پڑھائی لکھائی کران والا یتیم تے خرچ کرن والا فرمایا جی میں دو انگلاں نال نال نے یتیم تے خرچ کرن والا بندہ بھی جنت وچ اینا قریب میرے نال ہوئے گا اللہ توفیق دے ارائیت اللذی یکذب بالدین فذالک اللذی یدعو الیتیم یتیم نو تکے مارن والا یتیم نو چپیڑا مارن والا یتیم نو گالا کڈن والا یتیم نو مال کھان والا اے بد بختے بد نصیبے بد نصیبے ایتھے بھی بد نصیبے اگلے جہان بھی بد نصیبے او بڑے ذلیل بندائے اللہ اپنے محبوب نو حکمن فرما رہے نے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ محبوب خبردار خبردار کسے یتیم نو جھڑکی نہ دے آجے کسے یتیم نو تکا نہ مارے آجے اور رب اپنے نبی نو کہہ رہے نے اے میرے محبوب جی کسے یتیم وال غصے نال نہ ویکھے آجے کسے یتیم نو نفرت نال نہ ویکھے آجے اللہ اکبر او جھڑکی یتیم کسے نو مر گیا جس دی مائی ماما باج یتیم تائی آس امید نکائی
اوے ماواں ٹھنڈیاں چھاواں ہوندیاں لاڈ لڈامن سارے تے کوئی نہ آکھے ماواں باجو آ فرزند پیارے ماواں والے ماواں دے ول سو فریاد لیاں امی مینوں فلاں چیز چاہی دیے امی مینوں فلاں چیز چاہی دیے اور میں بھی تہاڈے اس معاشرے وچ رہنا وا اللہ دی قسمے اوے بچہ جوان وی ہو جائے جیڑی گل کرن تو ابو نال سنگ جاندا اے شرما جاندا اے اے تے پردے دیاں باتاں تے غیر دیاں گلاں وی اپنی ماں نال کر لیندا بول دے نہیں ابو کولو شرما جاندا ہے ابو کولو سنگ جاندا ہے ابو کولو ڈر جاندا ہے اے پردے دیاں گلاں وی بولو امی نال ہائے ہائے ماواں والے ماواں دے ول سو فریاد لیاں یتیم بچارے روندے روندے آپ ہی چپ کر جاواں اوے ماواں والے نہر خوشی دی باغ بگیچے پل دے رب دی آس یتیماں تائی میرے دو بھائی میرے تو بڑے فوت ہوئے نے یکے بعد سال سال دے وقت ایک دے پانچ بچے ایک دے تین بچے یتیماں نال ویڑا پریا میری ماں دے آنسو نہیں خشک ہوندے اللہ اکبر اوے ماواں والے نہر خوشی تی وانگ بگیچے پل دے رب دی آس یتیماں تائیں جویں رکھ جنگل دے اللہ اکبر کبیرہ میرے محبوب فرماندے نے یتیم تے خرچ کرنے والا یتیم دے سر تے پیار دین والا جنت وچ میرا ساتھی بن جائے گا جنت وچ میرا گوانڈی بن جائے گا چوتھے نمبر دے اللہ اکبر کبیرہ میرے محبوب فرماندے نے من عال جاریتین حتا تبلغا جا یوم القیامت انا وہوا وزم اسا بیاہو مابو فرما دے نے جس بندے نو اللہ نے دو بیٹیاں دیتیاں نے بیٹیاں والے ہو دھیاں والے ہو اللہ دے محبوب دا فرمان سنو جنو اللہ نے دو بیٹیاں دیتیاں نے جیڑی آنکھ نال پتراں نو ویندا ہے اسی آنکھ نال بیٹیاں نو ویندا ہے جویں پتراں نو پڑھاندا لکھاندا ہے ایویں بیٹیاں دی تعلیم و تربیت دا خیال وی کردا ہے جویں پتراں تے خرچ کردا ہے ایویں بیٹیاں تے خرچ کردا ہے اللہ اکبر جویں پتراں نو حصے دیندا ہے ایویں تیاں نو وی حصے دیندا ہے میرے محبوب فرماندے نے من کن لہو ذلات بنات من کان لہو ذلات بنات فرمائے وی ہننا و یرحمہننا و یکفلہننا سبحان اللہ اللہ دے محبوب فرماندے نے جنوں اللہ نے تین بیٹیاں دتیاں نے یو وی ہننا اپنے گھر دے اندر اچھا ٹھکانہ دیندا ہے نفرت نہیں کردا غصہ نہیں کردا لڑائیاں جھگڑے نہیں کردا اپنیاں تیاں نال بڑا ہی پیار کردا ہے یو وی ہننا شفقت محبت نال رکھدا ہے و یرحمہننا انہاں تے رحم کردا مہربان بنیا رہندا ہے سبحان اللہ و یکفلہننا تے پوری ذمہ داری نال اپنیاں بیٹیاں دی کفالت کردا ہے انہاں نوں پالدا جوان کردا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے واجبات لہل جنت البتا او دے واسطے پکی پکی اللہ جنت واجب کر دیندے نے تیجی حدیث پاک کے آ فرماندے نے من کان لہو ثلاث بنات اللہ اکبر وا صبر علیہن وا اطعمہن وا وا اطعمہن وا سقاہن وا قساہن من جدته جنہ اللہ نے نوازی ہے جنہ اللہ نے زیادہ دیتا ہے من جدته اپنے وسائل
سیل دے مطابق سبحان اللہ اپنیاں بیٹیاں تے خرچ کردا اے تیاں نو ویکھ ویکھ کے شکر دا کلمہ بولدا اے فصبر علیہن اپنیاں بیٹیاں نو ویکھ کے سبحان اللہ دل وچ ناراضگی تے غصہ محسوس نہیں کردا شکر کردا اے صبر کردا اے اللہ بیٹا نہیں چل بیٹیاں تے دتیاں ہی اولاد والی نعمت عطا کیتی او فصبر علیہن واطعمہن سونا کھلاندا اے وسقاہن سونا پلاندا اے وقساہن انہاں دے لباس دا انہاں دی خوراک دا اہتمام کردا اے انہاں دی تعلیم دا خیال کردا اے نبی کریم فرماندے نے کن لکو حجاب من النار اے بیٹیاں جہنم اگے دیوار بن جان گیا اس بندے واسطے جنت لے جان دا سامان بن جان نہ نفرت کریا کرو بیٹی پیدا ہو گئی ہے نہ نفرت کریا کرو نہ حقارت دی نظر نال ویکھیا کرو اے تے کافراں دیاں گندیاں عادتاں نے اے تے کافراں دیاں بریاں خصلتاں نے کسے کافر مشرک دے گھر بیٹی پیدا ہو جاندی قرآن دستا جے 14واں پارا وَإِذَا بُشِرَ أَحَدُهُمْ بِالْأُنثَى وَلَّى وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اللہ فرماندے جدو بیٹی پیدا ہوندی ہے کافراں دا ایک کردار ہے پریشانی دے نال پریشانی نال انہاں دے منہ کالے ہو جاندے اللہ اکبر غم دے نال بھرے جاندے میرے عزیزو یا توارا من القومی منہ لکاندے پھردے نے برادری تو منہ لکاندے نے چھپدے پھردے نے ہے لوکی پوچھن گے بیٹا پیدا ہویا کہ بیٹی پیدا ہوئی ہے میں کی دساں گا مینوں خوشی کوئی نہیں مینوں کوئی نہیں اج تیرے میرے اس مسلم معاشرے دے اندر اللہ میری توبہ انہاں کافراں دیاں گندیاں عادتاں آ چکیاں نے میرے عزیزو کوئی کراچی اندر ملازمت کر رہا ہے کوئی پنڈی اسلام آباد دے اندر کوئی لاہور اندر ملازمت کر رہا ہے پتہ لگ گیا گھر وچ بیٹی پیدا ہوئی ہے انہیں ملی ہوئی چھٹی بھی کینسل کر دیتی ہے ہن کی کر لین واسطے جانا ہے بیٹی پیدا ہوئی ہے جے بیٹا پیدا ہوئے تے جھوٹیاں درخواستاں لے کے جھوٹی ایمرجنسی بنا کے بھی چھٹی لے کے گھر آ جاندا ہے شرینیاں ونڈدا ہے مٹھائیاں ونڈدا ہے اللہ اکبر بیٹی پیدا ہوئے کدی کسے خالہ مبارک نہیں دتی بیٹی پیدا ہوئے پھپھو مبارک نہیں دتی بیٹی پیدا ہوئے چاچے مامے مبارک کوئی نہیں دیندے بیٹی پیدا ہوئے کدی گوانڈیاں مبارک نہیں دتی اللہ میری تو بیٹا پیدا ہوئے تے لکھاں دی مٹھائی ونڈ چھڑنا ہے جے بیٹی پیدا ہوئے تے ظالم کسے نو دسنا بھی پسند نہیں کردا کیوں جی اے کافراں دیاں گندیاں عادتاں یا توارا ملن ڈر دیو چھپ دیو آر محسوس کر دیو کی دسیے کڑی جمی ہے کی دسیے تھی ہوئی ہے ماں دا منہ بھی وڈیا ہے سس بھی پریشان ہے ننانا بھی پریشان ہے بھرجائیاں بھی پریشان ہے بہنا بھی پریشان ہے ہائے ہائے ہن میرے دیانت داری نال پیار نال چھوٹا جا سوال ہے اللہ کرے کسے بھرا نو یہ گل سمجھ آ جائے جس جوڑے دی شادی ہوئی ہے لڑکی اور لڑکے دی کیوں جی شادیاں ہوندیاں نے تے ہن شادی دے پہلے دن تو یوں امید لا کے بہ جاندے نے دعاواں کر دے نے یا اللہ پتر دیں کی آندے نے اب بول دے نہیں تسی آندے نے یا اللہ پتر دیویں ہائے ہائے اللہ دےوے بھی سب نو جنہاں کولے نہیں اللہ نورینا اولاد عطا کر اللہ جنہاں کولے بیٹیاں بیٹیاں نے اپنی رحمت نال سالے بیٹا عطا کر دے یا اللہ جنہاں کولے بیٹے نے والدین دی اکھاں دی ٹھنڈک بنا دے ہن مینوں اے دسو بھی اے جڑی ماں بنن دی امید لا کے بیٹھی ہے اے بھی تا کسے دی تھی ہے نا اب بول دے نہیں جی تھی جمے ہی نا تے بیوی کتھوں آوے اب بول دے نہیں جی تھیاں جمن ہی نا تے بیوی کسے دی کیویں بنے جی تھیاں جمن ہی نا تے ماں کسے دی کیویں بنے جی بیٹی پیدا نہ ہوئے تے کسے دی بہن کوئی کیویں بنے
اے پین دا رشتہ، اے بیوی دا رشتہ، او سونیاں ماں دا رشتہ، اے تیری ماں تائی بنی ہے جے کسے دی بیٹی ہے تا تیری بیوی دی عزت تائی بنی ہے جے کسے دی بیٹی تا او جنو دلہن بنا کے تے بیوی بنا کے کاروے چلی آن دے سونیاں او بھی تے کسے دی تیئے اب بول دے نہیں امام احمد بن حنبل رحمت اللہ علیہ سونے دے پانی نہ لکھن والا جملہ کیا بات ہے کیا بات ہے امام صاحب نے فرمایا لوگو تیاں تو ٹینشن نہ لیا کرو الانبیاء کانوا آباؤ بنا دینا ایڈا پیارا جملہ یاد کر لو امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرما دے کائنات والو وہ نبی بھی تے تیاں دے باپ سن اب بول دے نہیں نبی بھی تے تیاں دے باپ سن حضرت لوط علیہ السلام نو اللہ نے بیٹیاں بیٹیاں دتیاں نے بیٹا ہے ہی کوئی نہیں حضرت شعیب پیغمبر کولے بیٹیاں بیٹیاں نے پتر ہے ہی کوئی نہیں تے جندا کلمہ پڑھی سونیاں میرے محبوب پیغمبر نو آخر زمان نبی نو اللہ پاک نے ایک دو نہیں چار بیٹیاں عطا فرمائی تے چارہ بیٹیاں نال او پیار کیتا ہی او محبت کیتی ہے او شفقت مہربانیاں وکھائیاں نے من رب کبریا دی قسمیں کائنات دا کوئی باپ ایہو جی مثال تے کردار پیش نہیں ہو کر سکدا جے ہو جے تیاں نال پیار میرے محمد نے کیتا ہے مسند احمد دے الفاظ نے علماء کول ڈیمانڈ کرنے آ سیرت فاطمہ سنایا جے کی سنایا جے سیرت فاطمہ اہلِ بیت دی گل سنایا جے شینے بندے آن دے اندر علوا مانگ دے جے پہلو علوا کھانا لہا موں تا بناو یا اللہ سانو توفیق دے یہ الفاظ یاد کر لو انج کر کے سیدہ فاطمہ شادی شدہ نے کاربار والیاں نے میرے محبوب دے دروازے تے آئیاں جدو دروازے تے داخل ہوئیاں نے اللہ دی قسم نبی پاک نو چاہ چڑھ گیا آپ نو خوشیاں ہی خوشیاں تے آکھیا کیے حدیث پاک دے آکھیا فرمایا جاعت فاطمہ تو جاعت رحمت میری بیٹی فاطمہ آ رہی ہے میرے رب دی رحمت آ رہی ہے تے تینوں سال بعد بھی کدھی تی ملے تے کدھی انجدہ انداز تے انجدہ پیار نہیں ہو دیتا تے نبی پاک ہر دجھے دے چودریو او سردارو جگیر دارو سرمایہ دارو اے بکواس ہے اے کوئی عزت دی گل نہیں جڑیاں گلہ کر دیو اے جی تیاں دے بوئے دے بندہ روئے روئے جاندہ پھابدا نہیں کیاں دے ہو اور نبی پاک دو وڈا کوئی عزت والا ہو سکتا ہے میرے پیغمبر ہر دجھے دن سیدہ فاطمہ نے ملن جاندے میرے نبی نے زندگی جی مینہ بیڑی نہیں دیتا سیدہ فاطمہ نے ملن واسطے جاندے ہائے ہائے تیمارداری واسطے جاندے تربیت واسطے جاندے فاطمہ بیٹی میرا جوائی میرا دماد غریب آدمی ہے دیاری مزدوری کرن والے نے حضرت علی تیے بہت یا شہوہ نہ منگی کسے شہدی لوڑ ہوئے تے مینو آکھیں میں تیرا ابو تیری ضرورت پوری کر اینج تیاں وسائی دیاں نے اینج تیاں دے کاراباد رکھی دے نے بیٹی کسے شہدی لوڑ ہوئے تے مینو دسیں تیرا خامد مزدور آدمی ہے او تیرا مطالبہ پورا نہ کر سکے کہ تے شہ مانگ کے مطالبہ کر کے پیارے علی نو شرمندہ نہ کر دیں بھی نبی دی تینے کچھ منگیا تو میں دے نہیں سکے آئے کیوں جی کوئی گل سمجھ آئی جائے کوئی گل بلے پہی جائے یا اللہ سانو تیاں دے پیار نصیب کر دے تیان کرو میرے تیرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم سیدہ فاطمہ محبوب نو ملنواستے آن دیاں حدیث پاک دے الفاظ نے آقا اپنی چار پائی چھٹ دیں دے میرے پیغمبر اپنی مسند چھٹ دیں دے فاطمہ بیٹی نو بے کے انہی خوشی انہیں چاہ چھٹ جان دے اپنا منجا چھٹ دیں دے گلے لالیں دے تے متھا چوم دے کدھی انجتیاں رڑ پیار کرے دے تے نو پتا لگے صدقے جاوہ محبوب فرمان دے تیئے ایتھے بیٹھ جا بیٹی ایتھے بیٹھ جا اپنی جگہ چھٹ دیں دے بیٹی ایتھے بیٹھ جا سبحان اللہ انہیں چاہ میرے پیغمبر نو
نو تو تے سال ہا سال کدی تیاں دے بوے تے نہیں ہو جاندہ کدی ملن واسطے نہیں ہو جاندہ کدی تیمارداری کرن واسطے نہیں ہو جاندہ جے کدی بیٹی دروازے تے آ جائے اینج متھے تے وٹ پانا تے ناراضگی دے اظہار کرنا ہے ساری زندگی پتراں تے خرچ کرنا ہے ساری زندگی انہاں پتراں دے بلامے وی سننا ہے انہاں پتراں دیاں چٹیاں وی پھڑنا ہے انہاں پتراں دے جرمانے وی پھڑنا ہے اللہ اکبر کبیرہ ساری زندگی لکھاں روپیاں دیاں چٹیاں تے جرمانے پتراں دے تے بھردا رہنا ہے تے خرچ کردا رہنا ہے جے کدی بیٹی زندگی دے اندر 1500 منگ لوے تینوں غصہ چڑھدا ہے تو ناراض ہو جانا ہے اللہ اکبر کبیرہ میں تینوں محبت دا میسج دے رہا میرے محبوب فرمان دے نے بیٹی نال پیار کرن والے بندے نو اللہ جنت وچ میرا گوانڈی بنا دین گے جنت وچ میرا ساتھی بنا دین گے ترجمہ سن لو ایمان تازہ کر لو دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا جیڑا پالے خوب سنبھالے گا او آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا او پالیاں بیٹیاں دیکھیتی شادی ان اگ تھی ملی آزادی پالیاں بیٹیاں دیکھیتی شادی ان اگ تھی ملی آزادی کیتی بدر منیر منادی سن پل جگ نو سمجھا گیا دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا سبحان اللہ کی عظمت کی عزت کی شان ہے بیٹی خوشبو پریا پھل لو کو اے ملن بازار نہ مل لو کو ارباں پتی خرباں پتی دولت سامبھن والا کوئی نہیں ہائے ہائے مربیاں دے مالکی تے رل گئی دنیا رل گئی تکے کھا کھا کے دنیا رل گئی یا اللہ جے ساڈیا نصیباں چ پتر کوئی نہیں تے تھی دے چھڈ دو شادیاں تین شادیاں چار شادیاں اوے چار چار شادیاں والے بندے اللہ دی قسم بے اولاد نظر آ رہے واند نہیں ربا پتر نہیں تے تھی دے چھڈ بیٹی خوشبو پریا پھل لوکو اے ملن بزار نمول لوکو ہیرا موتی لال انمول لوگو عزیزی مقدی گل مکا گیا دو بیٹی پالیاں جن نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا پنجویں نمبر دے مبو فرمایا انا اولن نادی بی یوم القیامتی اکترہم علیہ سلاتر جیڑا بندہ زیادہ تو زیادہ تو زیادہ رج رج کے میرے دے کسرت نہ درود پاک پڑھ دائے اللہ جنت وچ اونوں میرے قریب کر دینگے میری رپا پاکت میری سنگت نصیب کر دینگے نبی پاک تے بہتا درود پڑھنے والا قیامت والے دن آقا دا ساتھ پائے گا پیغمبر دی زیارت پائے گا چھویں نمبر دے فرمایا التاجر الصدوق الامیر مع النبی نبی پاک علیہ السلام نے فرمایا او سوداگر او تاجر او بپاری بندہ جیڑا سچ بول کے دیانتداری نہ دکانداری کردا ہے سچ بول کے دیانتداری نہ تجارت تے سوداگری کردا ہے اللہ اکبر سچ بول کے کاروبار کرن والا بندہ قیامت والے دن نبیاں دا ساتھ پائے گا نبیاں دا ساتھی بنے گا اللہ پاک فرماندے نے وا میں یتع اللہ والرسول فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین
کریم ساری گفتگو دا خلاصہ ہے کہ مومنہ تو کار سونے نبی دی اطاعت وچونی نجا اوے ہر دم درود سونے نبی تے پچامنا جس دی شفاعت پاروں ویرا جنت جامنا اوے رب بعد دوسری ہے نبی جی دی ذات نبی دی اطاعت وچونی نجا اتی اللہ ور رسول تے جی عمل کماوے گا جنت دی نعمتاں تو رج رج کھاوے گا اوے جنت وچ ملے سونے نبی جی دا سال مومنا تو کر سونے نبی دی اطاعت اوے دنیا تے کرے جے تو نبی دی غلامیاں جنت دیاں حوراں تینو دیون سلامیاں اوے ایہو تیری کامیابی ایہو ہی نجات مومنا تو کر سونے نبی دی اطاعت اوے مومنا تو کر سونے نبی دی اطاعت نبی دی اطاعت وچ ہونی نجات اللہ مینوں تانوں محبوب دا تابعدار آپ دا متبع سنت سونے پیغمبر دا اطاعت گزار اور فرما بردار بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے و آخر دعوانا الحمدللہ سامعین عزیز وقار برادران اسلام اطاعت رسول سنت رسول محبت رسول کے موضوع پہ انتہائی شاندار جاندار خطاب فرما رہے تھے خطیب عالم اسلام خطیب حرد العزیز حضرت مولانا حافظ محمد اقبال قصوری صاحب حافظ اللہ تعالی اللہ سے دعا ہے کہ اللہ تعالی ہمارے دلوں میں اپنے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی پکی سچی محبت پیدا فرمائے سامعین ذی وقار خطیب عالم اسلام اور آج کی اس روحانی بابرکت محفل کے رو رواں آپ کے سامنے اسٹیج پہ جلوہ افروز ہے